أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو اور بھائیو، نوجوان ساتھیو، اللہ رب العزت کا یہ بہت ہی بڑا انعام ہے، او دا فضل ہے کہ جس مالک نے سانو سارے مسجد دی اندر دینی پروگرام واسطے جمع فرمایا ہے. اللہ پاک اگے دعا ہے کہ اللہ اس مسجد دے اندر ساڈے سارے دا مل کے بیٹھنا، سننا سنانا اللہ اپنے دربار دے اندر قبول اور منظور فرما لے. میرے بڑے ہی پیارے بھائی عاقب امین صاحب، انہاں دے والد محترم محمد امین شاکر صاحب، دیگر مسجد دی انتظامیہ رانا محمد افضل صاحب، شمی پٹی صاحب، دیگر جنہیں بھی انتظامیہ جنہ دے نام نہیں ہوندے، نمازی احباب، قرہ کرام، طلباء، اللہ ساریاں دی محنت نو قبول فرمائے اور ساریاں دی کاوش نو اللہ اپنے دربار اندر قبول فرمائے. میرے ذمے عنوان وفات النبی دے حوالے دے نال لگایا ہے. اللہ کو دعا ہے کہ اللہ صحیح معنی دی اندر سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. ہر ایک انسان نے اس کائنات کے اندر جڑا بھی آیا انہیں دنیا تے ہمیشہ نہیں رہنا، ایک وقت آئے گا ہر ایک نے دنیا تو ٹر جانا. مرن دی اندر کسی کا بھی اختلاف نہیں، مرن تو بعد دوبارہ اٹھن دی اندر اختلاف ہے. کوئی غیر مسلم ہے، پاوے کلمہ پڑھنے والا ہے پاوے نہیں کلمہ پڑھنے والا، ہر یہ مانتا ہے کہ ایک وقت آئے گا مر جانا ہے. تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہر وقت یہی دعا کریا کرو کہ اللہ جدو موت آئے تے نیک موت آئے. نیک موت اللہ سارے دے نصیب اندر کر دے. باقی جڑیاں موتاں ہوندیاں نے پیڑیاں اللہ دے تو محفوظ فرمائے. کوئی ایکسیڈنٹ نال مر جاندا ہے، کوئی پانی دے اندر ڈب کے مردا پیا، کوئی دیوار تے چھت تھلے آ کے مر رہا ہے. لیکن موت اوہی جے جڑی نماز پڑھدیاں آئے تے رب دا قرآن پڑھدے آئے، اے دے نال دی موت کوئی نہیں. اللہ پاک سارے نو نیک موت نصیب فرما لے. اس موت تو کوئی نبی نہیں بچیا، کوئی ولی نہیں بچیا، ہر ایک دنیا تو جا کے رہا ہے. اللہ دا قرآن اعلان کردا ہے اور مینوں تانوں پیغام دے رہا ہے. ساڈا مقصد دنیا تے آن تے کی ہے؟ اللہ پاک نے پہلے اے بیان کیتا ہے، اے سنو، اس تو بعد میں اپنی بات لوگ کے چلاواں. اور رب دا قرآن بڑا پیارا تے میٹھا ہے. اللہ پاک اگے دعا ہے جو کمی کوتاہی اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے. اور رب دا قرآن اعلان کر رہا جے، اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے میں توبہ اعلان کرتے ہو، فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرماتے نے دنیا دے ہوتے ہوندا جنہ تے انسان دا کوئی مقصد ہے، فرمایا تسی میری عبادت کرنی ہے، میرے سامنے سجدے تے رکوع کرنے نے، فرمایا دنیا تے تہاڈا کوئی مقصد ہے، فرمایا میری عبادت کرنے واسطے اس کائنات دے اندر آئے ہو، میری سامنے تساں سجدے کرنے نے، مینوں تساں یاد رکھنا ہے، جے تے تسی مینوں بھول گئے تے پھر دنیا تے تسی زندگی گزار کے جدوں تسی میرے کول آؤ گے پھر میں رب بھی تانوں بھول جاواں گا۔ اللہ پاک نے مینوں تانوں وعدہ یاد کروایا ہے۔ اللہ فرماندے نے ایک وقت آئے گا ہر انسان نے موت دا پیالہ پینا ہے، ہر ایک انسان نے موت دا جام پینا ہے، ہر انسان دنیا تو چلا جائے گا۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ ادھے اللہ فرماتے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا دنیا تے کسے بھی ہمیشہ نہیں جے رہنا، ہر انسان نے دنیا تو ٹر جانا ہے۔ اس واسطے شاعر بڑی پیاری گل کردا ہے، فرماندے نے بندے آ جہان اتے کری نہ گمان ہوئے، سدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ دنیا دے داریاں چ کیوں مغرور ہوئو، بندہ ہو کے رب دا تو رب کو دور ہوئو۔ سوچے ان تو اپنا نفع نقصان ہوئے، بندیا جہان اتے کری نہ گمان ہوئے۔ بڑے بڑے راجیاں موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا او پھل توڑیا۔ ہرے بھرے باغ کئی ہو گیا ویران ہوئے، بندیا جہان اتے کری نہ گمان ہوئے۔ ایک نبی ہے جدا نام ہے حضرت سلیمان نبی، جو مسجد تیار کروا رہے ہیں، مسجد تیار کروا رہے ہیں، مسجد اقصی بن رہی ہے۔ جنہاں نو حکم دین والا سلیمان نبی، ہوا نو حکم دین والا سلیمان نبی، جڑی چیز نو جناب حکم کردا ہوئی تابع ہو جاندی ہے۔ اللہ پاک نے ایسی بادشاہی عطا فرما دیتی حضرت سلیمان نبی نو۔ اللہ پاک نے کہ حضرت سلیمان نبی دعا کرتے ہیں رب اغفر لی وہب لی ملک لا ينبغی لأحد من بعدی انک انت الوہاب۔ اللہ ایک بھی بادشاہی میرے تو بعد کسے تے نصیب بھی اندر نہ ہوئے، اللہ ایک دی بادشاہی کسے نو عطا نہ کری، اللہ ایک دی بادشاہی کسے نو نہیں ہو دینی۔ اللہ پاک نے ایڈی بڑی بادشاہی جناب سلیمان نبی نو دے دیتی ہے۔ حضرت سلیمان نبی جنہاں نو حکم دیندے ہیں، جن اس طرح مسجد بنا رہے ہیں، مسجد اقصی بن رہی ہے، جن سارے کام کر رہے ہیں، ادھروں موت کا پیغام آ گیا، حضرت سلیمان نبی دے کن اندر پہ گیا۔ سلیمان نبی جی جلدی تیاریاں کر لو۔ حضرت سلیمان نبی آمدے نے عرشاں والیا اجے تے مسجد تعمیر ہو رہی ہے، مسجد بن رہی ہے۔ عرشاں والیا مسجد کدو
کدوں بنے گی؟ اللہ پاک فرماتے نے میں کم نہیں ہو ویندا، میں یہ نہیں ویندا بندہ بڑا مصروف ہے۔ فرمایا میری موت جدوں موت دا پیغام آ جاندا ہے، جدوں کسے دی موت وقت مقرر ہو جاندا ہے، فرمایا پھر ایک منٹ اگے پیچھے نہیں ہوندا، ایک سیکنڈ بھی مہلت نہیں ملتی۔ اللہ پاک فرماتے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ فرمایا ایک سیکنڈ بھی مہلت نہیں ملتی، جڑے بندے دی موت تک وقت آ جاندا ہے۔ جناب سلیمان نبی اپنے رب کو دعا کرتے ہیں، عرشاں والے ربا انج کر پھر میں منبر تے کھڑا ہو جاواں۔ ہاتھ اندر سوٹا جناب سلیمان نبی نے پھڑ لیا ہے۔ حضرت سلیمان نبی سوٹے دے اوتے اپنی ٹھوڈی رکھ لئیے، انج کھڑے ہو گئے جویں بندہ منبر تے کھڑا ہو کے جمعہ پڑھاندا ہے، خطاب پیا کردا ہے۔ جناب سلیمان نبی کھڑے ہو گئے، نظر جنہ دی طرف ہو گئی، جن حضرت سلیمان نبی کو ڈرتے ہیں، ادھر جناب سلیمان نبی دی روح پرواز کر گئی۔ اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمایا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَىٰ مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ۔ سلیمان نبی دی موت دا وقت قریب آ گیا، جناب سلیمان نبی دی روح پرواز کر گئی، جناب سلیمان نبی فوت ہو گئے، اکھاں کھلیاں نے، جن ویندے پے نے، تے بابا جی لکھوی اکاڑے والے لکھ دے نے بھی سلیمان پیغمبر اڑدا تخت ہوائی، بھی جنات سلیمان پیغمبر اڑدا تخت ہوائی، بادشاہی چھوڑ گیا اور مشرق مغرب تائی، رستم تے بہرام زور آور تے پہلوان جے، بھی لقمان حکیم چلے جد کلے رب سنے، کوئی بھی موت تو نہیں بچیا، کوئی موت تو نہیں بچیا، ہر بندہ دنیا تو جا رہا اپنے اپنے ٹائم تے وقت دے ہوتے، ہر کوئی موت کا جان پیندا ہے پیا۔ جناب سلیمان نبی بھی دنیا تو رخصت ہو گئے، پتہ کوئی نہیں چلیا۔ حضرت سلیمان نبی انہاں دی موت دا علم جنہاں نو کوئی نہیں ہویا، اچانک ہی لکڑی نو اس طرح تھلیوں سیوں کھانی شروع کر دیندی ہے، جدوں سارا کون لکڑی نو لگ گیا، لکڑی کھوکھلی ہو گئی، جناب سلیمان نبی تھلے ڈگ پئے، جنہاں نو علم ہو گیا کہ سلیمان نبی کدوں دا فوت ہو گیا ہے، جنہاں نو پتہ کوئی نہیں چلیا، آندے نے او یارو سلیمان نبی کدوں دا فوت ہو گیا ہے، سارے کم چڑھ کے تے دوڑ جاندے نے، پتہ چلیا نبی تے او بھی موت کوئی نہیں بچیا، کوئی ولی ہوئی موت نو بھی آ کے رہی ہے۔ اس واسطے تیرا میرا بھی یہ ہوئی حال ہوئے گا، اسی جنی مرضی زندگی گزار لئیے، اسی جننے مرضی دن گزار لئیے، اسی جننے مرضی سال اپنی زندگی دے کٹ لئیے، ایک وقت آنا تیری میری موت دا پیغام بھی آ جانا ہے، یہ ہوئی اعلان ہو رہا ہوئے گا، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ ایک وقت اور
اسا سارے دنیا تو ٹر جانا ہے، ساڈے سارے کم وچے رہ جانے نے، اسا دنیا تو جدو ٹر جانا ہے پھر اپنے یار بیلی قبر دی لاحت دی اندر اتار کے آن گے، رشتہ دار بھی چھڑ جان گے، سارے اکا پھیر جان گے۔ اللہ اللہ فرماندے نے کڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی، تیرے کام سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے۔ نبزارین حکیماں ہاتھ پڑیاں، گولی موت دی سینے چ ٹھک جانی، کڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی۔ جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو، سونے کپڑے لے پوندا رہو، اج بازاراں وچ روندے نی، دئی سک جانی آس مک جانی۔ کڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی۔ جڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ڈڈیاں وراش ونگی سک جانی۔ کڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی۔ ایک دن میرے اور دوسرا دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا حجۃ الوداع دے موقع دے آقا اپنی سواری تے بیٹھے میں، میرے نبی دے سامنے 1.5 لاکھ صحابہ دی جماعت ہے، آقا سارے نو آخری خطاب فرما رہے ہیں۔ آقا فرماتے ہیں حل بلغتکم، اوے دسو میں تواڈے تک دین پہنچایا کہ نہیں؟ سارے صحابہ نے بلغت و ادیتا، سونے محبوبہ تسا دین پہنچایا ہی نہیں بلکہ تسا دین پہنچان دا حق بھی ادا کر دیتا ہے۔ ادھر میرے پیغمبر نے جدو گل سنی، آسمان تو آواز آندی ہے، اے میرے جبریل جلدی میرے مصطفیٰ دے کول جاؤ، جا کے میرا پیغام سنا دے ہو۔ اے جبریل میرے مصطفیٰ دے کول آئے، آ کے پیغام سنا رہے ہیں، آندے نے سونے محبوبہ ان تسی بھی تیاریاں کر لو، دین مکمل ہو گیا ہے۔ آسمان دو میرے پیغمبر دے قرآن نازل ہویا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ میرے پیغمبر دے قرآن نازل ہویا، آقا قرآن پڑھ دے میں اپنے سارے صحابہ نو سنام دے میں، کولی میرا صدیق پیارا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انج بیٹھے نے، جدو اے سورت سن دے میں میرا صدیق روئی جندہ ہے، میرا صدیق روئی جندہ ہے۔ صحابہ آندے نے ابو بکر گل کی ہے کیوں تسی نظروں کی تار رو رہے ہو؟ حضرت ابو بکر صدیق آندے نے یارو میں جدو دیا سورت سنی ہے جڑی نبی پاک دے نازل ہوئی ہے، میں اے سن کے تے روئی جانا ہوں۔ آقا فرماتے نے میرے صحابیو، ایک بندے نو اللہ پاک نے اختیار دے دیتا ہے اور دنیا تے رہنا چاہتا تے رہ لے، اپنے رب دی ملاقات نو پسند کرنا چاہتا تے کر لوے۔ اس بندے نے دنیا تے رہنا پسند کوئی نہیں کیتا بلکہ اپنے رب نو انہیں جناب ملنا پسند کر لیا ہے۔ ادھر میرے پیغمبر رب دا قرآن پڑھ دے نے، آقا فرماتے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ آقا فرماتے نے جدو مومن بندے دی موت دا وقت آ جاندا ہے،
मोमन बंदा दुनिया ते रहना पसंद नहीं करता, बल्कि उसे अपने रब की मुलाकात को पसंद करता है। फरमाया इसे तरह बंदे को इख्तियार रब ने दिता है, उन्हें दुनिया ते रहना पसंद कोई नहीं किया, बल्कि अपने रब की मुलाकात को पसंद किया है। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु सहाबा कह लगे ने सोने महबूबा होते आम किसी बंदे वास्ते आका गल करते हैं, अबू बकर होते आम किसी बंदे वास्ते नबी पाक ने गल की है। हजरत अबू बकर फरमाते हैं और मेरे साथी हो परवाने हो, दुनिया के उत्ते केड़ा मेरे पैगंबर तो आलीशान वाला बंदा है जिन्हों दुनिया ते अल्लाह मौका पिया दिंदा है, दुनिया ते रहना ही रब की मुलाकात को पसंद करना ही। फरमाया इत्ते पैगंबर नो पैगाम मिल रहा, आखिरी पैगंबर नो मिल रहा है, मेरे ते तेरे पीरो मुर्शद इस दुनिया ते हुण ज़्यादा देर तक नहीं रहेंगे। इधर जदों हज मुकम्मल हो जाता है आका अपने साथियों को लैके मदीना तैयबा रवाना हो जाते हैं। खालिद बिन वलीद मस्जिद वाले तवज्जो करे जे, तवज्जो करे जे, वफातुल नबी उन्वान सुन के जाया जे। इधर मेरे पैगंबर मदीना तैयबा के अंदर अपने सहाबा को लैके टुर पे आका मदीने अंदर चले गए। मेरे पैगंबर को तेज बुखार हो गया, आका दे सर पाक के अंदर दर्द शुरू हो जाता है। मेरे पैगंबर बुखार की वजह तो मस्जिद के अंदर आना घट हो जाते हैं, आका नमाज पढ़ाने वास्ते मस्जिद के अंदर बहुत घट जाते हैं। आका अपने हुजरे ऐशा के अंदर रहते हैं। आखिरी अयाम ने इधर मेरे पैगंबर जोर की नमाज का टाइम होया ते इधर आप फरमाते हैं मेरे सहाबियो नमाज होई है कि कोई नहीं, सोने तुहाडा इंतजार कर रहे हैं, तुहाडा प्यारा बांगा बिलाल तुहाडा इंतजार पे करता है। हजरत बिलाल तुहाडा इंतजार कर रहे हैं कदों मेरा मुस्तफा मुसल्ले ते आए ते असी इकामत पढ़िए ते नमाज होए, सोने सारे तुहाडा इंतजार कर रहे हैं। आका फरमाते हैं नमाज दी तैयारियां करो। इधर मेरे पैगंबर ने इन्ना को फरमाया, आका आप बेहोश हो के फिर चार पाई ते लम्मा पै जाते ने, आप लेट जाते ने। फिर मेरे पैगंबर को होश आया, फिर मेरे पैगंबर दे कोलों उठिया कोई नहीं जाता, ताजदारे मदीना कोलों उठिया कोई नहीं जाता। जिस्म के अंदर इन्नी को कमजोरी आ गई है बुखार की वजह तो। इधर मेरे मुर्शिद पाक मंबर दे उत्ते जनाब चार पाई ते लेटे ने। आका फिर होश आउंदा ते अपने सारे साथियों को फरमाते ने, फरमाया मुरू अबा बकर फालियो सल्ले बिन्नास, अबू बकर को आख दे नमाज पढ़ा लवे और मैं मुहम्मद मस्जिद के अंदर नहीं आ सकता। हजरत अबू बकर सिद्दीक मुसल्ला पाक पे खड़े हो गए, नमाज पढ़ा रहे हैं। इधर मेरे मुर्शिद पाक मदीने दे ताजदार आका हजरत अली नो आवाज देंदे ने, नाल अब्दुल रहमान बिन औफ नु भी आवाज देंदे ने। दोनों दे मोढियां ते हाथ रखिया मेरे मुर्शिद पाक मस्जिद के अंदर तशरीफ ले आउंदे ने। आका मस्जिद के अंदर आए, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दे नाल बैठ जांदे ने। मेरे पैगंबर बैठ के नमाज पढ़ाते हैं। अबू बकर नु मेरे पैगंबर नमाज पढ़ा रहे हैं। अबू बकर सारे मस्जिद के नमाजियों को नमाज पढ़ा रहे हैं। नमाज तो मेरे पैगंबर फारग होए, आका मिंबर ते तशरीफ ला गए, मिंबर ते बैठ गए ते मेरे मुर्शिद पाक फरमाते हैं ओ दुनिया दे लोगो और मदीने दे अंदर रहने वाले हो मेरे साथियों मोहल्लेदारों सुन लो, अगर मैं मुहम्मद दे कोलों किसी दे ज़्यादती हो गई होए ते रब वास्ते माफ कर दिया जे। मैं तुहाडे कोलों अल्लाह वास्ते माफी मंगना चाहना वा। मेरे पैगंबर ने सारे अंदर ऐलान फरमाया। इधर बंदा एक खड़ा हो जाता है, आंदा सोने महबूबा मैं तुहाडे कोलों बदले लेना चाहना। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने आ अपना बदला ले ले। सारे सहाबा फरमाते ने कितना यार बदनसीब बंदा है जड़ा अपने नबी को ही बदले लेना चाहता है, जड़ा अपने नबी को ही सारे बदले चुकाना चाहता है। आका फरमाते ने कुछ नहीं नो कहना, फरमाया इनू मेरे कोल आउन दियो। इंज मेरे पैगंबर दे कोल आया, आंदा सोने महबूबा तुहानू पता नहीं याद है कि कोई नहीं एक जंग दा मौका सी। फरमाया जंग दे मौके ते तुसी सफा दुरुस्त फरमा रहे सो ते लंघदे तुसा मैनू छड़ी मारी सी। सोने अज मैं भी बदला लेना चाहना वा। आका फरमाते ने आप मेरे कोलों बदला ले ले। इधर
इधर मेरे मुर्शद पाक फरमाते हैं आ छड़ी जिथे तेनों मैं मारी तू भी उथे मार ले। आंदा सोने जदों मैनू छड़ी बजी सी पर मैं मेरे जिस्म ते कपड़ा कोई नहीं सी। सोने तुहाडे जिस्म पाक ते कपड़ा है। इंज मेरे पैगंबर ने अपना कपड़ा मुबारक उठाया मेरे नबी के करीब आ जाता है। सोटी एक साइड ते सुटी मेरे नबी के जिस्म नाल चमड़ जाता है। बोसे दई जाता है ते नाले रोई जाता है। रोई जाता है। आका फरमाते हैं और तू ते बदले लेने वास्ते मेरे कोल आया से। फरमाया सोने मैं बदला कोई नहीं लेना मैं ते इंतबाह ना करिया सी। सोने मैं पोबा असल गल ए वे तुसा पता नहीं हुण कितनी देर साडे अंदर रहना है। सोने में पोबा तुसा दुनिया तो टुर जाना है पता नहीं फिर मौका मिलना कि कोई नहीं। सोने आखिरी वेले मैं अपना जिस्म तुहाडे जिस्म नाल लाना चाहता सी। सोने में पोबा शायद अल्लाह इससे बदले मैनू जन्नत दे देवे ते जहन्नम दी आग हराम हो जाए। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु तशरीफ फरमा है। दीगर सहाबा भी बैठे हैं। इधर मेरे पैगंबर ने ऐलान फरमाया आका फरमाते हैं लअनल्लाहु यहूद वन नसारा इत्तखज़ू कबूर अंबियाइहिम मसाजिदा। अल्लाह लानत करे यहूदियों ते ईसाइयों ते जिन्हां दे बुजुर्ग फौत हो जांदे जिन्हां दे नबी फौत हो जांदे उन्हां दियां कब्रां दे उत्ते इंज मुजावर बन के ते कुब्बे ते दरबार बना लैंदे उत्थे मेले ते उर्स ला लैंदे सन। अल्लाह यहूदियों ते ईसाइयों ते लानत फरमा ले जिन्हां ने अपने नबियों दियां कब्रां दियां तौहीनां कीतियां जिन्हां अपने वलियां दियां कब्रां दियां तौहीनां कीतियां जिन्हां उर्स ते मेले लाए। फरमाया जिन्हां अपने वलियां दी कब्रां ते बैठ के मलंग ते मजावर पुणे कीते अल्लाह यहूदियों ते ईसाइयों ते लानत फरमा लवे। मेरे पैगंबर अपने सारे साथी अंदर ऐलान करते हैं आका फरमाते हैं मेरे पैगंबर आका फरमाते हैं साथियों अगर किसी किस्म की गलती हो गई होए ते रब वास्ते माफ कर दिया जे। इंज मेरे पैगंबर ऐलान करके मदीने दे ताजदार हुजरे अंदर चले जाते हैं। आका नो तेज बुखार होना शुरू हो गया फिर मेरे पैगंबर नो सर दर्द से ज्यादा शुरू हो जाता है। आका चार पाई उत्ते लेटे ने। इधर मेरे पैगंबर फरमाते हैं मेरी बेटी सैयदा फातिमा नु बुलाओ हसन ते हुसैन नु बुलाओ। बुलाया जाता है सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा इंज टुरदियां टुरदियां अपने बाबे दे वेड़े अंदर आ गई आके मेरे पैगंबर दे करीब बह गई इंज सीजना जिस्म दे नाल कोल बह जांदियां ने सीने नाल चमड़ जांदियां ने ते नाल फरमादियां ने वाह करबा अबा हाय मेरे अब्बे की तकलीफ मेरे अब्बे को बड़ा तकलीफ हो रही है बड़ा दर्द हो रहा है बड़ा गम पहुंच रहा है। मेरे पैगंबर फरमाते हैं बेटी फातिमा रोन की लोड़ कोई नहीं सारे गम ते दर्द परेशानियां मुक जाएंगियां। सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा अपने बाप के सीने नाल चमड़ गई। लोगों गम बाप दा जुदाई दा बेटियां नूं पता हुंदा है धीआं नूं पता हुंदा है बाप दियां मुहब्बतां की हुंदियां ने धीआं नूं पता हुंदा है बाप की मुहब्बत की हुंदी है। ते सैयदा फातिमा रो रही ने ते पता की सैयदा फातिमा कहंदियां ने आंदियां ने रो रो हज़रत फातिमा कहंदी अब्बा जान प्यारे रो रो हज़रत फातिमा कहंदी अब्बा जान प्यारे तुहाडे बाजो हुण मैं की करसा आन पे दिन पारे अब्बा जान प्यारे मेरे गल मैनू दस जाई फिर कदों तू मुड़ के आसे अंदर नहीं जाई। अब्बा जी हथ यतीमा दे सिर उत्ते फेरेगा हुन केड़ा अज मैं भी यतीम होइया पाया ही बाप नखेरा
تے ابا جی منبر تے چڑھ کے کیڑا آواز کلام سنا سی سارے غم سرے اتے کون سرے تے چل سی حضرت سیدہ فاطمہ رو رہی ہے رو رو کے اپنے باپ دے سینے لگ جاندیاں نے میرے پیغمبر تسلیاں دے رہے ہیں آقا فرماتے ہیں بیٹی فاطمہ روم دی لوڑ کوئی نہیں روڑا کوئی نہیں میرے پیغمبر حضرت سیدنا حسن تے حسین اپنے دو نواسیاں نال پیار کر دے ہیں حضرت علی نال پیار کر دے ہیں ادھروں بازو دروازہ کھڑکدا ہے حضرت سیدہ فاطمہ دوڑ کے جاندیاں نے گھر دا دروازہ کھول دیاں نے ویندیاں نے باہر کوئی بندہ آیا ہوئے گا پر جدوں ویکھیا کوئی بندہ نظر کوئی نہیں آوندا سیدہ فاطمہ پھر دروازہ بند کر کے واپس اپنے ابے دی چارپائی دے قریب آ گئی پھر دروازہ کھڑکیا پھر ویکھیا باہر شاید کوئی بندہ آیا ہوئے گا ویکھیا کوئی نہیں ہوندا پھر واپس آ جاندیاں نے تیسری بار میرے پیغمبر فرماندے نے بیٹی بار بار جامی ہے کون آیا ہے سونے انج لگدا کوئی تہاڈی تیمارداری کرن واسطے آیا ہے آقا فرماتے ہیں اج تیمارداری کرن واسطے بندہ کوئی نہیں آیا بیٹی اج او آیا جڑا یتیم بچے کر جاندائی جڑا بیوہ عورتاں کر جاندائی شہر تے شہر ویران کر جاندا ہے جنوں کسے تے ترس کوئی نہیں آوندا اج او میرے دروازے تے آیا ہے اسرائیل آیا نال جبریل آیا اجازت پہ منگدائی ادھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دوڑ کے اپنے ابے دے قریب آ جاندیاں نے تے نالے روندیاں نے تے نال فرماندیاں نے ابا جان باہر کوئی تیمارداری کرن واسطے آیا ہے فرمایا نہیں نہیں موت دا فرشتہ آیا ہے اجازت پہ منگدا ہے جبریل آندے نے سونیا اج تک جتھے بھی اسرائیل کے آئے اور نے کسے کو اجازت نہیں منگی سونے تیری عظمت تے شان اے وے تواڈے کول اجازت پہ منگدا ہے رب نے آکھیا جے تے میرا محمد اجازت دے دے وے گھر دے اندر داخل ہو جائی تے جے میرا نبی اجازت نہ دے دے واپس مڑ جائی اللہ اللہ کنی میرے مصطفیٰ کی عظمت تے شان ہے میرے مصطفیٰ کا کتنا مقام ہے اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرک. میرے پیغمبر دا مشرق دے اندر بھی نام، میرے مصطفیٰ دا مغرب دے اندر بھی نام ہے، میرے مصطفیٰ دا جمال تے شنوب دے اندر بھی نام ہے. حتیٰ کہ مسلک اہل حدیث اے لوگوں اسی بچے بچے اعلان کرنے ساڈے مسلک اہل حدیث دے اندر ہر ایک دا پیغام یہ ہوئی ہے کہ جتھے عرش والے خدا کی خدائی رہے گی اتھے میرے مصطفیٰ کی مصطفیٰ رہے گی. جتھے میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے ہر جگہ تے میرے مصطفیٰ دا نام ہر جناب دنیا دے ذرے ذرے تے لیا جا رہا ہے. اسے واسطے بابا جی سمسام فرماندے نے چار چفیرے پیاں سونے دیا تمانی، چار چفیرے پیاں سونے دیا تمانی، خلق مٹھا سو شہد کر دیتا تمانی. اللہ چلے آوے موقع میں قدمانو چمانی، ہو جیسے مسام اتے اج فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. نام محمد والا سینہ جیٹھار دا نام محمد والا. فرماتے نے چار چفیرے پیاں سونے دیا تمانی، خلق مٹھا سو شہد کر دیتا تمانی. اللہ جلے آوے موقع میں قدمانو چمانی، ہو جیسا مسام اتے اج فضل غفار دا نام محمد والا.
جے نہیں اعتبار چلو مکے شریف نی، جے نہیں اعتبار چلو مکے شریف نی، بیت اللہ اندر جسدا بامی غنیف نی، ہر ملکوں پہنچن جوان ضعیف نی، ہر ملکوں پہنچن جوان ضعیف نی، کالے تے گورے اٹھے کوئی نہیں نتار دا، نام محمد والا سین جے ٹھار دا، نام محمد والا۔ ادھر میرے پیغمبر فرماتے ہیں بیٹی ایسا نہیں اجازت پہ منگد ہے، آقا فرماتے ہیں اجازت ہے۔ ادھر میرے پیغمبر چار پائتے بیٹھے ہیں، اچانک ہی عبد الرحمان میرے پیغمبر دا دیوانہ آپ دا پروانہ آیا، منہ دے اندر مسواک ہے، حضرت سیدہ فاطمہ فرماندیاں نے، ادھر سیدہ عائشہ کھڑیاں نے، آقا نے اینج اشارہ مسواک دی طرف فرمایا، سیدہ عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی میرے پیغمبر مسواک پہ منگدے نے، مسواک حضرت عبد الرحمان بھی نو کو لے کے میرے پیغمبر نو دتی جاندی ہے، آقا اپنے منہ دی اندر مسواک رکھ دینے تے آپ نو بخار دی وجہ تو کمزوری دی وجہ تو مسواک نہیں چبائی جا رہی، سیدہ عائشہ فرماندیاں نے میں مسواک پڑھ لئی ہے، جو اپنے منہ دی اندر لی لئی چبائی ہے، بولیا تے نرم کر دیتا ہے، پھر میں اپنے نبی نو دے دیتی ہے۔ اور سیدہ عائشہ تے تبرہ کرنے والے ہو، سیدہ عائشہ تے انگلیاں اٹھان والے ہو، میری اماں تے جناب گانے تے تانو تشریح کرنے والے ہو، سنو میری اماں فرماندیاں نے آخری وقت ہے، واری بھی میری سی، دل بھی میرا سی، گود بھی میری سی، گھر بھی میرا سی، سر مصطفیٰ دا سی، مسواک میرے پیغمبر ایسا اپنے منہ دے اندر لی لیندے نے، سیدہ عائشہ فرماندیاں نے میں بڑی قسمت والی تے مقدرہ والی، آخری ویلے اللہ نے میرا دعا تے اپنے نبی میرے خامد دا دعا اللہ نے آخری ویلے کٹھیاں کر دیتا سی، میں بڑی قسمتاں تے مقدرہ والی تے میرے پیغمبر مسواک کر دینے، مسواک کر کے واپس دے دینے، ادھر میرے پیغمبر اپنا ہاتھ آسمان دی طرف کر دینے، آقا فرماتے نے لا الہ الا اللہ ان للہ سکرات الموت، تے نال فرماتے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، تیسری باری میرے نبی فرماتے ہیں اللہم بالرفیق الاعلی، تے اچانک ہی انگلی آہستہ آہستہ تھلے ہونی شروع ہو گئی ہے، ادھر سیدہ فاطمہ سمجھ گئی، ادھر سیدہ عائشہ سمجھ گئی، آج میں بیوہ ہو گئی، سیدہ فاطمہ کہندیاں میں یتیم ہو گئی، حسن تے حسین دا نانا روح پرواز کر گئی ہے، سارے پاسے اعلان ہو جاندہ ہے، مسجد دی اندر سے آپا میرے نبی دے انتظار دی اندر آندے نے نبی پاک دی جدو موت دا پیغام کنت گا گیا، صحابہ دی اندر اختلاف ہو گیا، کوئی اندر نبی فوت نہیں ہوئے، کوئی اندر فوت ہو گئے، حضرت عمر جلالی طبیعت امیر المومنین اپنی تلوار کٹ کے کھڑا ہو گیا، آندہ خبردار جنہیں آکیا میرا نبی دنیا تو فوت ہو گیا گردن اڑا دیاں گا، ایک صحابی دوڑیا جاندہ حضرت ابو بکر صدیق دے کول، مقام سخت پیارا صدیق کھڑا ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلے ابو بکر مسجد کے اندر حالات ٹھیک کوئی نہیں، اختلاف سے آپ اندر پہ گیا ہے، تیرا مرشد دنیا تو ٹر گیا ہے، میرا پیارا صدیق اپنی سواری تے بیٹھا مسجد کے اندر آ گیا، مسجد کے اندر آ کے حضرت ابو بکر صدیق نے دیکھا سے آپ آپس دے اندر لڑتے ہیں، تے حضرت ابو بکر صدیق سیدھا منبر تے تشریف لے گئے، تے آپ فرماتے ہیں بیٹھ جاؤ کوئی تواڈے چوں بندہ کھڑا نہ رہے، تے نال ایتا پڑھتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، تے نال فرماتے ہیں وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات
او قتلن قلبتم ولا عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. تمام فرماتے ہیں فمن کان یعبد منکم محمدا فإن محمدا قد مات. فرمایا جڑا تواڈے اندر محمد دی عبادت کردا سی او دا رب تے فوت ہو گیا ہے. تے نال فرماتے ہیں فمن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا رب دی عبادت کردا اللہ فوت نہیں ہوئے, اللہ زندہ تے ہمیشہ انہیں زندہ رہنا. حضرت ابوبکر صدیق نے اس طرح خطبہ پڑھیا, خطبہ پڑھ کے صحابہ سارے سمجھ جاندے نے تے میرا پیارا صدیق مسجد دے اندروں نکلیا, حجرہ عائشہ اندر داخل ہویا, میرے پیغمبر دی میت پاک پئی ہے, آقا دا جسے اطہر پاک پیا ہے. حضرت ابوبکر صدیق کو چلے گئے تے جا کے میرے پیغمبر دے متھے دا بوسا لیا. حضرت ابوبکر صدیق نے تے نالے روتے نے تے نالے واپس مسجد دے اندر آ جاندے نے. اللہ اللہ مدینے اندر پتا میرے پیغمبر دی وفات دا چل گیا. لوگوں قیامت صغرا برپا ہو گئی ہے, ہر کوئی روندا پیا ہے, کوئی مسجد نبوی دے ستون نال لگ کے روندا پیا ہے, کوئی گلے نال گلے لگ کے روندا ہے پیا, کوئی دیواراں نال لگ کے روندا پیا ہے, کوئی گھراں دے اندر روندا پیا ہے. تے حضرت بلال میرے پیغمبر دا بانگا وہ بھی روندا پیا ہے. تے نال فرماتے نے بلال پیارے چھٹی اذان تے چھٹی آئی شہر مدینہ, بلال پیارے چھٹی اذان اے چھٹی آئی شہر مدینہ. ملک شام اندر یارو ہویا جے کفن دفینہ. تے میرا صدیق کی آندا ہے او خالد بن ولید مسجد والے ہو, میرا صدیق کی آندا ہے اے ٹوٹ گیا ہے لک میرا کہ یا صدیق نے, اے ٹوٹ گیا ہے لک میرا کہ یا صدیق نے, دتی یہ جدائی مینوں سونے رفیق نے. میرا صدیق بھی روندا ہے تے میرا یار عمر بھی میرے پیغمبر دا پیارا سا صحابی عمر بھی روندا پیا ہے. ہر کوئی رو رہا ہے, میرے پیغمبر دنیا تو ٹر گئے میں. اللہ اللہ ایتھوں تک قیامت صغرا برپا ہو گئی ہے. کوئی لوگ کہندے نے اللہ اکھاں دے نال اسی نبی دے چہرے نوں ویندے سی اور ساڈا یار دنیا تو ٹر گیا ہے, سانوں اکھاں دی لوڑ کوئی نہیں, اسی انہاں کانل کیویں پیغمبر دیاں زیارت کران گے, ساڈا نبی سانوں نظر کوئی نہیں آوندا. ادھر میرے پیغمبر دے کفن دفن دا انتظام کیتا جاندا ہے, ادھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حجرہ عائشہ دی اندر آپ نو مدفون کیتا جاندا ہے. ہر کوئی ماندا ہے واقعی نبی پاک دنیا تو ٹر گئے میں, آقا رحلت فرما گئے میں, تے میرے پیغمبر دے صحابہ اج مٹی پا کے واپس آ رہے میں. تے سیدہ فاطمہ حضرت انس نو پوچھدیاں میں وے انس تو تے میرے پیغمبر دیا بڑی دیر خدمت کردا رہیا, کیویں دل کر آیا ہی کنا تھانوں مٹی پا کے واپس آ گیا ہے. اے بلال کیویں تیرا دل کر آیا, تو میرے پیغمبر دے جناب تے جناب مٹی پا کے واپس آ گیا ہے. سارے نو سیدہ فاطمہ سوال کر دی ہے تے نال کی اندیاں میں وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈ آئے, وے اینا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے, تے سونا سونا زارین ذکر نبی تھی اکھیاں نیر باور ہولا چارت نامی اگو اے جواب سناور, دیکھو جن نہیں رہ گیا بس ساڈے ورت گئیاں تقدیراں,
ہوش حواس گم ہو گئے بھول گئی تقریر یارو تیرا میرا باپ بہت ہو جائے سانو کنے کنے دن روٹی چنگی نہیں لگتی کسے دا دادا بہت ہو جائے یارو نو اپنا کر چنگا کوئی نہیں لگتا جدا پیغمبر جدا ابا ساری کرنا دا سردار ہے جدا باپ دنیا تو ٹر جائے اج گلیاں دے تو خوشیاں پہ منانا ہے کتے چنڈیاں لا کے خوشیاں پہ کرنا ہے مدینے اندر دے قیامت صغرا پر پاؤسی لوگوں پیغام اے ہوئی ہے جڑا بھی اس کائنات دی اندر آیا ہے انہیں ہمیشہ ہی رہنا انہیں دنیا تو چلیا جانا ہے اللہ اللہ فرماندے میں ایتھوں کلے ہو گئے جوڑے می کئیاں ماپے ہمیں مکھ موڑے می کئیاں ہاتھی پتر ٹورے می اے اجڑے آندا ویڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دے اکو پیرا ہے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے فرماندے نے یارو اے دنیا جڑی عارضی ہے ایتھے کسے بھی ہمیشہ نہیں رہنا اس واسطے اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذل جلال والاکرام نیم موت دی جدو ہوا وگی لوگوں واسدے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ کاندے خالی بندیاں باج مکان ہو گئے نیم موت دی جدو ہوا چلی لوگوں واسدے شہر ویران ہو گئے آخری گل سنو میں اپنی بات کو ختم کر دیا ایک ایسا ولی نوجوان گزرے آئے ہارون الرشید وقت دا حکمران ہے ایدہ نوجوان بیٹا نوجوان جوانی دیا منزلہ نو پہنچ دائے پیا ہارون الرشید ایسر اپنے محل دے اندر بیٹھا ہے اپنے وزیران دے اندر بیٹھا ہے گلہ باتا پیا کر دائے اچانک ایدہ بیٹا نوجوان محل دے اندر داخل ہویا آکے اپنے ابو دے قریب کھڑا ہو گیا پرانے جا کپڑے میں پاٹے جا کپڑے میلے جا پائے میں تے سارے وزیر بے کے ہارون رشید دے پتر دی حالت ہے بڑے ہی حیران ہوئے تنز کردے نے گلہ کردے میں آندے نے تو وقت حکمران ہے تے تیرے پتر نے پاٹے جا کپڑے پائے میں گل کی ہے اور چنگے کپڑے تو کوئی نہیں ہو دیندہ ہارون رشید کہنے لگا پترہ بے نائے لوگ منوں میں ذاب پہ کر دے میں تو بے نائے پیا لوگ منوں گلہ کر رہے میں تے ادھر بیٹا بڑا سیانا سی اپنے ابو سارے مخاطبوں کی اندہ جڑے محل میں دنیا تے نہیں رہنے اے جڑے تسا لباس پائے میں ہمیشہ نہیں جے رہنے ایک وقت آنے اے سارے مٹیاں مٹی ہو جانے میں تیرا میرا نام و نشان ہی مٹ جانا ہے اپنے بابا اپنو ہی جواب دیندہ ہے اچانک ہی ویکیا محل دے چبارے دے ہوتے ایسا ایک پرندہ بیٹھا ہے آواز دے کے بلند ہے پرندہ اڑ کے اس نوجوان دی ہتھیلی دے ہوتے آ گیا ہتھیلی دے پہ جمد ہے پھر دوبارہ حکم دیندہ ہے آندہ پرندی حجی میں اپنی جگہ توڑ کے میری ہتھیلی تے آیا ہے واپس چلا جمد ہے آندہ ابا جی گل سن لو ایک وقت آنا ہے تو میں بھی انہی کو دیری رہنا پھر ٹر جانا ہے ہمیشہ کسے تھے نہیں رہنا انہی گل کردا ہے تے جناب اپنے باپ دا محل چھڑ کے چلا جاندا ہے بصرے شہر دی اندر چلا گیا بصرے شہر دی اندر مزدوریاں پیا کردا ہے نوجوان مزدوریاں پیا کردا ہے مستریاں دا کم کردا ہے
इधर जनाब इस बसरे शहर का अबू अमर नामी बंदा आके भी करीब जाता है, आंदा होए मजदूरों तुहाडे अंदरों कोई बंदा मिस्त्रियां दा काम जानदा है। सारे आंदे ने असीं जानने आ। वेखिया एक बंदा नौजवान बड़ा सोहना है, थोड़ी जिन्नी उम्र है चढ़ती जवानी है, ते ऐसा नुकरे लग के रब दा कुरान पढ़ी जाता है। ते हजरत अबू अमर बसरी रहमतुल्लाह अलैह इस नौजवान दे को चले गए। आंदे ने ओए नौजवाना काम करना कि नहीं हो? आंदा मैं काम करांगा पर शर्त मेरियां कुछ नहीं। आंदा की तेरियां शर्तां ने? आंदा मैं तेरे को काम जरूर करांगा, जदों काम दे दौरान नमाज का टाइम हो गया मैं तेरा काम छड़ दियांगा, मैनू तेरे काम की लोड़ कोई नहीं। शाम दे वेले जदों मैं वापस जावांगा तेरा काम करके फरमाया मैं 1 दिरहम लवांगा, 2 दिरहम नहीं लवांगा। ये कहन लगा मैनू तेरियां दोवें शर्तां मंजूर ने। अपने घर के अंदर ले जाता है। अबू अमर ने मेरे घर की दीवार डिगी है, मैं इशारा कर दिता है, काम समझा कि मैं वापस चला गया। वापस शाम को आया, मैं देखिया नौजवान ने 2 बंदे के बराबर काम किया। मेरा दिल किया मैं 2 दिरहम दे देवां। आंदा नहीं नहीं मैं कोई दिरहम देना, मेरे दूसरे की लोड़ कोई नहीं। आंदे ने फिर कुछ दिन तो बाद मेरे फिर जनाब मैं अपने घर का काम करवाना सी, मैं उसे बंदे की तलाश के अंदर निकले आ। मैं पूछिया यारो और नौजवान कितने जिदे को मैं काम करवाया सी? फरमाया उसके हफ्ते अंदर एक बार काम करता है, बाकी 6 दिन नजर ही कोई नहीं आता। कुछ दिनों तो बाद फिर नौजवान आया। अबू अमर आंदे ने मैं आखिया जवानों काम करना चाहना है? आंदा मैं काम करांगा। आंदा फिर मेरे घर के अंदर आ जा। अपने घर के अंदर ले जाता है। आंदा ही मेरिया शर्तां ने, मैं अपनी शर्तां ते पक्का वा। मैं 1 दिरहम लेना, नमाज मैं जरूर पढ़ांगा। अबू अमर आंदे ने मैं घर के अंदर लै गया, मैं अपने जनाब घर का काम दसिया, करन लग पिया है। मैं दीवार के पिछे लुक गया। मैं आखिया मैं वेखा तो सही बंदा कल्ले 2 दे बराबर किवें काम कर लैंदा है। हजरत अबू अमर बसरी आंदे ने मैं दीवार के पिछे लुक के वेखना पिया, गारा बना के अपने को रखदा, इटां ते रोड़े उड़ उड़ के ते कोल आ रहे हैं। हजरत अबू अमर बसरी आंदे ने मैं आखिया आम बंदा नहीं बल्कि रब दा वली है, ये रब दा बड़ा प्यारा नौजवान है, अल्लाह इनू बड़ा पसंद करते हैं, रब नू इहदे नाल बड़ा प्यार है। हजरत अबू अमर बसरी आंदे ने शाम का वेला होया, मैं इहदे करीब आया, मैं आके इनू आखिया ओए जवाना ए 2 दिरहम ले। आंदा मैं 2 नहीं लेने, 1 दिरहम लवांगा। 1 दिरहम लैंदा ते चला जांदा है। हजरत अबू अमर बसरी आंदे ने मेरे दिल के अंदर तड़प सी, मैं दोबारा नौजवान नू मिलने वास्ते जावां, मैनू बाजार अंदर नजर नहीं आया। हजरत मैनू दसिया जांदा है कि जनाब आज 15 दिन हो गए हैं, नौजवान जंगल के अंदर बीमार पिया है, बीमार होया पिया है। अबू अमर आंदे ने मैं जंगल के अंदर चला गया, नौजवान अपनी इट दे जनाब थले इट उत्ते अपना सिर रखी है, जंगल के अंदर लेटे आए। अबू अमर आंदे ने मैं ते कोल गया, मैनू इन्हें पहचान लिया। कहन लगा अबू अमर मेरी मौत का वक्त करीब आ गई है, इंज कर ऐ मेरिया कुछ नसीहतां ने। फरमाया केड़ियां ने? अबू अमर आंदे ने मैं इहदा सिर चुकी अपनी झोली अंदर रख लिया। कहन लगा रब दा कुरान है मेरे हाथ के अंदर अंगूठी है। फरमाया दोवें चीज़ां हारून रशीद वक्त का हुक्मरान है, ओनू दे देवी। फरमाया जदों मैं मर जावां नवे कफन की भी लोड़ कोई नहीं, इन्हां कपड़े अंदर ही मैनू दफना देवी। हजरत अबू अमर फरमाते हैं जदों नौजवान ने गल की मैनू अबू बकर सिद्दीक दा वाकया याद आ गया। जदों मेरा प्यारा सिद्दीक भी दुनिया तो जा रहा सी, इहो ही अपने घर वाले नू आखिया घर वाले इन्हां कपड़ियां वाली अबू बकर सिद्दीक नू दफन कर दिया जे, नवे कफन की लोड़ कोई नहीं। बंदे दे अमल चंगे ना होए ते नवे कफन भी उत्ते काम नहीं आउणगे, जे अमल चंगे होए रब इन्हां कपड़ियां दा ही माफ कर देवेगा। अबू अमर आंदे ने मैं जनाब दफना दिता है, इहदी मौत का वक्त करीब आ गया है, रूह प्रवान कर जाती है, लोगों कबर कुशाई की जाती है, कबर की लाहत के अंदर उतारिया जाता है। अबू अमर आंदे ने मैं टुरदे टुरदे हारून रशीद दे कोल गया, मैं जाके जनाब मिलिया, मैं आख्या इस तरह नौजवान सी 2 चीज़ों ने तुहानू दित्तियां ने, फौत हो गया है। आंदा तेनू पता नहीं और ते हजरत उमर की लड़ी के अंदरों ओ प्यारा नौजवान सी। कहन लगा जे इल्मे गैब जानदा हुंदा मैनू इन्ना पता हुंदा ते मैं कदी भी जवान को काम ना करवांदा, तुहाडा पुत्र सी, तुसी वक्त दे हुक्मरान,
मैनू नहीं सी पता लोगों दुनिया ते जड़ा भी जवान आया नबी आया वली आया जड़ा भी आया उन्हें मर जाना है। रब दा कुरान आंदा है कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा फमन ज़ुहज़िहा अनिन्नार व उदख़िलल जन्नता फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। अल्लाह सारियां नू मौत दी तैयारी दी तौफीक अता फरमा दे। अल्लाह सारियां नू अपने नबी दा सच्चा सुच्चा ताबेदार बना दे। अकूलु कौली हाज़ा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन।